يدي ساهل لنا اشكالنا رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. سارے مل کے درود پاک پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا رحمۃ للعالمین. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا جد الحسن والحسین. حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہانوں کا خالق مالک اور رازق ہے. بے حد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی وسیلہ جلیلہ نل جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ہر نسبت پہ بے حد درود و سلام. نہایت واجب الاحترام ذی وقار عالی مرتبت اسلام بالخصوص جناب نہایت واجب الاحترام حضرت جناب قاری نصر حیات معینی صاحب اور نقیب محفل رونق محفل جناب ملک محمد انصر صاحب اور جناب نہایت ہی واجب الاحترام جناب حاجی محمد حسین صاحب دیگر ملک برادران ملک غلام حسین صاحب محمد عرفان صاحب حافظ ملک ذیشان صاحب ملک آغا حسین صاحب جتنے مہمان. میں بلا تمہید کیونکہ کافی تاخیر ہو چکی اور میں بلا تمہید اپنی گفتگو دا آغاز کرنا اس دعا دے نال کہ اللہ پاک سانو سارے نو حق بولن دی حق سمجھن دی تے حق تے عمل تے حق اللہ حق تے استقامت عطا فرمائے. زندہ بھی رہیے تے حق تے رہیے اللہ پاک موت بھی دے تے حق تے عطا فرمائے. آمین ثم آمین. چند الفاظ جڑے قرآن کریم چو تلاوت کیتے نے میرے اللہ وحدہ لا شریک نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. جدو انہوں نے کیا جاندا ہے کہ تسی انج ایمان لے کے آؤ کما آمن الناس جویں میرے نبی دے صحابہ لے کے آئے. تو وہ اگو جواب دیندے نے قالوا انؤمنوا کما آمن السفہاء کہ معاذ اللہ اسی انج ایمان لے آئیے جویں معاذ اللہ انہاں پاگلاں نے لے آندا ہے. تو میرا اللہ فرماندا ہے الا انہم هم السفہاء ولکن لا يعلمون. اللہ فرماندا ہے پاگل او نہیں پاگل تسی ہو. یہ اس آیا کریمہ دا ترجمہ میں تھوڑا نیڑے کر دیں. اس آیا کریمہ دا ترجمہ موبائل کے رکھ دیں. اس آیا کریمہ دا ترجمہ جڑا میں تواڈے سامنے عرض کیتا علی مرتبہ سامعین دنیا دے اتے مختلف فرقے مختلف گروہ مختلف جماعتاں ہر بندہ اپنے آپ کو سچ کہندا ہے ہر بندہ اپنے آپ کو سچا سمجھدا ہے ہر بندہ اپنے آپ جنوں پتہ لگے کہ میں سچا نہیں تو کدی بھی اتنے نہیں کھڑا ہوئے گا. دنیا دے اتے مختلف فرقے مختلف گروہ مختلف جماعتاں مختلف رنگ تے نسل دے لوگ نے. ہر بندہ اپنے آپ کو سچا سمجھدا ہے. جنوں پتہ لگ جائے میں غلط ہاں میں جھوٹا ہاں میں باطل تے ہاں وہ کدی بھی وہ عقیدہ تو عمل نہ کرے. ہندو نو پوچھو آکھے گا میں سچا سکھ نو پوچھو آکھے گا میں سچا عیسائی نو پوچھو آکھے گا میں سچا یہودی نو آکھو میں سچا. اسی طرح مسلمانوں دے اندر بھی ایسے نظریات نے. ساڈا مقصد کسی تے تنقید کرنا نہیں نہ مسلمان لڑدا ہے نہ لڑائی پواندا ہے. اسی سنی الحمدللہ محبت دی گل کرنے ہاں پیار دی گل کرنے ہاں عشق دی گل کرنے ہاں اتحاد دی گل کرنے ہاں تے اسلام دی گل کرنے ہاں. کون کی سمجھدا ہے مینوں اتنا کوئی غرض نہیں. کسی نو اچھا لگے یا برا لگے میں اپنے آپ کو انج سچا نہیں سمجھدا جویں دوجے سمجھے نے. سچا میں غلط ہو سکنا مولوی غلط ہو سکتا ہے پیر جھوٹا ہو سکتا ہے خطیب جھوٹا ہو سکتا ہے وائز جھوٹا ہو سکتا ہے ذاکر جھوٹا ہو سکتا ہے سیاستدان جھوٹا ہو سکتا ہے بادشاہ جھوٹا ہو سکتا ہے دنیا دا ہر بندہ جھوٹا ہو سکتا ہے. ایک یا اللہ دا قرآن سچا ہے یا میرے مصطفیٰ دی زبان سچی ہے. ایتھے جھوٹ دا گمان بھی نہیں جھوٹ دا شک بھی نہیں
بندہ جڑا سوچے ایمان تو جاندا ہے. ساری دنیا جھوٹ ہو سکتی ہے، قرآن بھی سچا ہے، میرا مصطفیٰ بھی سچا ہے. حضرات ذی وقار لہذا جدوں فیصلہ کرنا ہوئے نا، بعض اوقات بندہ گل کردا ہے تو دے کچھ اپنے مقاصد ہوندے، اپنی سوچ اپنے دے ذاتی منفعت ہوندی ہے فائدے اٹھان واسطے. انہوں چاہے پیسے دی لوڑ ہوئے چاہے واہ دی لوڑ ہوئے. کئی بندے پیسے تے وک دین، کئی بندے واہ تے وک جاندے، کئی بندے جڑے نے وہ جڑے نے اقتدار تے وک جاندے نے، کرسیاں تے وک جاندے نے. جے نہیں تانوں پتہ تے میں دس دینا، صحابی دے پتر نے وہ صحابی جنہ دے متعلق میرا رب فرماندا ہے رضی اللہ. مگر جدو اقتدار، جدو پیسہ، جدو دولت ویکھی تے یزید دے ہتھوں وکے. سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ جڑے یقینی جنتی، جنہ دے جنتی ہون چ شک ہی کوئی نہیں، جنہاں نو میرے نبی نے آپ بشارتاں جنت دیاں دتیاں. اونج تے قرآن نے سارے نبی دے صحابہ نو جنتی آکھیا، مگر جنہاں نو خاص طور تے بالخصوص میرے نبی نے فرمایا تو جنتی ہیں، لیکن دولت پیسے اقتدار واسطے اسے سعد بن ابی وقاص دا پتر ابن سعد یزید دے نال رل گیا. کیونکہ ذاتی فائدہ، ذاتی منفعت. تو یاد رکھنا، بلکہ حضرت یہ تے صحابی دے پتر نے نا، نوح علیہ السلام اللہ دے نبی نے 950 سال تبلیغ کی تھی اللہ دے دین دی. مگر کی ہویا سکا پتر کفر دے تڑے جا گیا. یہ بھی یاد رکھیا جائے. بعض اوقات گلاں کر دین نا، وہ جی ایڈے نبی دے صحابہ سن تے صحابہ دے پتر جڑے نے یزید دے نال سن. وہ اللہ دے بندیاں نوح نبی دا پتر کفر دے نال رل گیا. یہ باپ دا کی قصور ہے؟ یہ تو اس پتر دی بدبختی، باپ دا قصور نہیں، پتر دی بدبختی ہے. وہ سچ نو سمجھے ہی نہیں، حق نو جانے ہی نہیں. مسلمان یاد رکھنا، اگر رشتہ داری دی بنیاد تے فیصلے کریے نا، جی فلاں رشتہ دار سی، فلاں عمر فاروق دا رشتہ دار سی، فلاں عثمان غنی دا رشتہ دار سی، تے تینوں یہ بھی پتہ ہونا چاہیے شمر کی دا رشتہ دار سی. شمر بھی تے رشتہ دار سی، غازی عباس دے مامے دا پتر سی. گل رشتہ داری دی نہیں، گل حق دی. کوئی کی کرتا ہے ادھے نال کوئی غرض نہیں. مسلمان یاد رکھی، نہ میں تہاڈی قبر چ جانا ہے، نہ تساں میری قبر چ جانا ہے. تے دنیا دے مال، دنیا دی دولت سدا نہ باغی بلبل بولن، سدا نہ باغ بہاراں، سدا نہ ماپے حسن جوانی، سدا نہ صحبت یاراں. پتہ نہیں کدوں موت آ جائے. تے ایویں دنیا دے مال ایتھے رہ جانا ہے، دولت ایتھے رہ جانی، پیسہ ایتھے رہ جانا ہے. قبر چ نال جانا ہے تے اللہ رسول دی بندگی تے غلامی تے ایمان نال جانا ہے. اس وجہ تو ایمان تے سودا نہیں کرنا. ہر چیز ویچ دیا جے مگر ایمان نہ ویچیا جے. سامعین ذی وقار، ہن ہر بندہ اپنے آپ کو سچا کہندا ہے. اسی سنیاں، سانوں ہی پوچھو، اسی آکھاں گے اسی سچے ہیں، مگر کسے دے دعوے دے اوتے دعویٰ نہ منی. انہوں پوچھی تیرے کول قرآن دی دلیل ہے؟ جدے عقیدے، جدے نظریات دی تائید اللہ دا قرآن کرے انہوں سچا منی. جے قرآن و حدیث ہو دی تائید نہ کرن، نیرے لفظ ہون، خیال ہون، منطقی دلیلہ ہون، فلسفہ ہوئے، نیری بحث ہوئے، آوازاں اونچیاں ہون، شعر ہوئے، نثر ہوئے، نہ حق ہوئے جنہوں قرآن آقا کے میرے مصطفیٰ دی زبان آبا. وہ کی حق کے آؤ اللہ دا قرآن سورہ بقرہ دی ابتدائی آیات نے میرے وحدہ لا شریک نے فرمایا. اوتھے وہ بھی آندے سن جی اسی بھی مومن ہاں، اسی بھی اللہ نو مننے ہاں، اسی بھی قرآن نو مننے ہاں، اسی بھی دین نو مننے ہاں، اسی بھی مسلمان ہاں. ساڈی داڑھی ویکھ لو، ساڈی پگ ویکھو، ساڈے سجدے ویکھو، اسی کعبے دا طواف کرنے ہاں، اسی بڑے جناب اپنا کعبے دا احترام کرنے ہاں، اسی بڑے عبادت گزار. مگر رب نے فرمایا نہیں، دعویٰ اے نہیں جو تسی کر دیو میں انج کرنا، لہذا میں مومن، میں نماز پڑھنا میں مومن، میں حج کرنا میں مومن، میں قرآن پڑھنا میں مومن. ہو سکتا ہے قرآن دا قاری بھی ہوئے تے بے ایمان بھی وڈا ہوئے. یہ کچھ ضروری تے نہیں کہ ہر قرآن دا قاری کنے آکھیا مومن ہے. کربلا دے میدان اندر یزید وال قرآن بھی پڑھ دے سن، نمازاں بھی پڑھتے سن، کعبے دا احترام بھی کرتے سن، کلمہ طیبہ بھی پڑھتے سن. جدو مولا حسین تے بھی تیر چلاندے سن نا، تو وہ بھی اللہ اکبر دیاں آوازاں تے صداواں دیندے سن. تے یزید نو امیر المومنین آندے سن. یزید وال نماز بھی سی، یزید وال روزہ بھی سی، یزید وال حج بھی سی، یزید وال کعبہ بھی سی، یزید وال اقتدار بھی سی، سب کچھ ہے سی، مگر یزید وال حسین نہیں سی.
سب کچھ ایسے مگر یزید والا حسین نہیں سی. جدھر حسین ہوئے نماز ادھر ہوندی, جدھر حسین ہوئے سجدہ ادھر ہوندا ہے, جدھر حسین ہوئے یاد رکھیا جے حق ادھر ہے, قرآن ادھر ہے, مصطفیٰ ادھر ہے, صحابہ ادھر ہے, رب بھی ادھر ہے جدھر میرا حسین کھڑا ہے. حق دی علامت دین است حسین, دین پناہ است حسین. سامعین ذی وقار یاد رکھنا, جدھر حسین ہے, حسین ابن علی تو بعد ہمیشہ جنوں ویکھ نہیں تو ویکھ میرے حسین دا پیغام کی. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ نے نہیں فرمایا شاہ است حسین, بادشاہ است حسین, دین است حسین, دین پناہ است حسین, سرداد نداد دست در دست یزید. رب دی عزت دی قسمیں 1 ورانی 2 ورانی 10 ورانی 50 ورانی لکھاں واری ربائی پڑھی ہے, جدوں پڑھو اودوں ہی سواد نواں ہوندا ہے. جدوں اج تک کدی مینوں کسے اے نہیں آکھیا شاہ جی اگے بڑی نہ سنیا, بس کرو یہ نہ پڑھیا کرو. رب دی قسمیں لوکاں نوں زبانی یاد ہے, ستیاں پویں انہاں آکھو تے آکھن گے شاہ است حسین, بادشاہ است حسین, دین است حسین, دین پناہ است حسین, سرداد نداد دست در دست یزید, حقا کہ بنا لا الہ است حسین. تو سامعین ذی وقار بلکہ انہوں اس انداز میں پڑھنے بات کر گئے وہ کیا حسین, بات کر گئے وہ کیا حسین, خواجہ معین الدین. بات کر گئے وہ کیا حسین, خواجہ معین الدین کی گل کر کے گہنے کے دین کی پناہ حسین ہے. شاہبا نہیں مل کے میرے نالا کھو, دین کی پناہ, دین کی پناہ, دین کی پناہ حسین ہے. شاہباد نہیں سچی پوچھو تے حالے مزہ نہیں آیا جڑا نبی دا غلام ہے جدا کیتا اے وے وہ دی حسین, دین پناہ حسین, حقا کہ بنا لا الہ است حسین. آکھو میرے نالو دین کی پناہ, دین کی پناہ. اے زبان تو نہیں ہے, دل بھی آکھے زبان بھی آکھے, تیری فکر حسین, تیری زبان حسین, تیرا عقیدہ حسین, تیرا دین حسین, تیرا قرآن حسین. اے دین کی پناہ حسین ہے. وہ شاہ بادشاہ حسین ہے, شاہ باد میرا بادشاہ حسین ہے, تیرا بادشاہ حسین. جدا جدا بادشاہ حسین آکھو میرا اوے میرا بادشاہ, ہاں میرا بادشاہ حسین ہے, تیرا بادشاہ حسین ہے. ہم سب کا بادشاہ, ہر مومن کا بادشاہ, ہر مومن کا بادشاہ حسین ہے. بنا لا الہ حسین ہے, بنا لا الہ حسین ہے. اوے میرا بادشاہ. کئی بندیاں نو جڑا شاہ جی اے تسی کی پیان دیو حسین دین ہے, میں کیا بالکل دین ہے. حسین دین پناہ ہے, میں کیا بالکل حسین دین پناہ ہے. شاہ جی حسین بنا لا الہ ہے, میں کیا بالکل حسین بنا لا الہ. شاہ جی گل دی سمجھ نہیں آئی, میں کیا جدی فکر یزیدی ہوئے, جدی فکر خارجی ہوئے, جدی فکر ناسبی ہوئے, جڑا فرعون و نمرود دا پیروکار ہوئے, جدے سینے وچ میرے نبی دی آل دا پیار نہ ہوئے, انہوں حسینیت
سمجھ نہیں آ سکتی، انہوں جڑا حسین ابن علی دی سمجھ نہیں آ سکتی۔ شاہ جی کیویں دیکھو جی حسین تے دین دے تابع وے، حسین دین آپ کیویں ہویا؟ میں کیا بالکل حسین دین دے تابع، حسین شریعت مصطفیٰ دا پابند ہے، حسین نبی دے قانون دا پابند ہے، مگر یاد رکھ لے میرے نبی نے جدو ہاتھ چکے عرض کی تھی اے میرے رب العالمین اے عمر نو عمر دے ذریعے اسلام نو عزت دے دے۔ میرے نبی دعا منگ دینے پہ میرے مولا یا رب العالمین عمر ابن خطاب دے دے، میرے نبی نے عمر فاروق نو منگ کے لیا اسلام نو عزت عمر دے نانل دے دے۔ پتہ لگا اگرچہ عمر اسلام دے تابع، عمر میرے نبی دے غلام نے، مگر رب چاہے تے اسلام نو عزت کدی عمر دے ذریعے ملدیاں نے کدی حسین دے ذریعے ملدیاں نے۔ تو سامنے جی وکر مل کے میرے نال آکھو دین کی پناہ، وہ دین کی پناہ حسین ہے، شاہباد وہ شاہباد شاہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ دا سر انور سجدے دے اندر نماز دین دا ستون، نماز دین دا ستون ہے، میرے نبی دا سر انور سجدے وچ پیچھے میرے نبی دے صحابہ جڑے نے آپ جڑے نماز ادا کر دینے پہ میرے امام عالی مقام آ کے اپنے نانے دے پشت اتے سوار ہو گئے، میرے نبی نے سجدہ لمبا کر دیتا، مولوی نو جا کے پوچھو مولوی جی رب دی نماز کھلو گئی جے، اوے حسین پشت رسول تے بہ گیا جے، دین دا ستون رک گیا جے، اوے دین کی پناہ، اوے دین کی پناہ حسین ہے، شاہباد اوے شاہباد۔ میں ادھ بھی تھوڑی وضاحت نہ کر دیا، شاہ پہلا فرمایا خواجہ معین الدین چشتی اجمیری رحمۃ اللہ شاہ حسین، پھر فرمایا بادشاہ حسین۔ اسی اینو اکو مانا چی لینے ہاں، شاہ حسین تے نہیں اجلے ٹلے بیٹھے ہو تسی بھی حسین دی رایا ہو، آکھو میرے نال شاہ حسین تے بادشاہ حسین۔ ان گل سمجھ کے پھر اگو سبحان اللہ کیا جائے، اے انجیے پہلا فرمایا حسین تو شاہ میں، تے پھر فرمایا تو بادشاہ میں۔ شاہ کہندے نے بادشاہ دے بھی شاہ نے، اے انج میں تم مثال دیا، انج سمجھو کسے نو آکھو تو ڈی پی او میں تے تو ایس ایچ او میں، پھر گالتے ہوئے نا ڈی پی او تو پھر آگنے پائیا تو ڈی پی او لگ گئے تے تو ڈی آئی جی، لیکن اتوں تھلے کو نہیں ہوندہ، تو ڈی سی بھی ہیں تے نال تو اے سی بھی ہیں، بھی جدو اے سی ہے تے پھر پرموٹ ہو کے ڈی سی لگ دے نا، جدوں کہہ دیتا حسین تو شاہ ہیں تے پھر تھلے ہون دی کیڑی لوڑ سی تو بادشاہ بھی ہیں۔ وجہ یاد رکھنا، او دی وجہ جے میں سمجھنا نا، کیونکہ یزید آندہ سی میں انج خلیفہ ماں جویں معاذ اللہ ابو بکر خلیفہ نے، جویں عمر فاروق نے، جویں عثمان غنی نے، مولا علی نے، مولا حسن نے، تے حسین میری کرو بیعت، میں وہاں خلیفۃ المسلمین، میں وہاں امیر المومنین، لہذا میری کرو بیعت۔ تو میرے خواجہ معین الدین چشتی اجمیری نے اس شعر کے اندر بھی وضاحت کر دیتی، فرمایا یاد رکھنا یزید حسین سے بیعت مانگتا تھا اور اپنے آپ کو امیر المومنین، خلیفۃ المسلمین، خلافت علی منہاج النبوت کا داعی اور جانشین سمجھتا تھا۔ تو حسین نے کہا میں نہیں کروں گا، تو اس نے کہا جو خلافت کا انکار کرے وہ معاذ اللہ باغی تصور کیا جاتا ہے۔ ارے سنیوں کے امام حضرت ہند الولی تاجدار ہند حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمہ اللہ تعالی نے یہ وضاحت کے ساتھ فرما دیا، ارے یزید کو حق کا خلیفہ نہ سمجھنا، یزید کو ابو بکر و عثمان و علی کی خلافت کا تسلسل نہ سمجھنا، وہ فاسق تھا، وہ فاجر تھا، وہ زانی تھا، وہ
شرابی تھا. ارے آقا پتا کیسے چلا؟ فرمایا جب کہہ دیا حسین شاہ ہے، کونین کا مالک ہے، اللہ نے نبی کو بنایا اور کونین میں شہزادہ میرے مصطفیٰ کا حسین ہے. کونین کے خالق نے، یار سبحان اللہ اچھی کہو یار، کونین کے خالق نے کونین کا مالک اپنے حبیب کو بنایا. نہیں جو سبحان اللہ نہیں کہنی تو اٹھ کے اندر ٹور جا بیلیا، ایتھے بہنی تو سبحان اللہ کہہ. میں پھر کہنے لگا کونین کے خالق نے، خالق کائنات نے، انج کہہ لے کائنات کے خالق نے کائنات کا مالک اپنے حبیب کو بنایا. میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب کے محب، اور محب میں محبوب اور محب میں نہیں میرا تیرا. اب پھر سنو، خالق کائنات نے اپنے حبیب کو مالک کائنات بنایا اور مالک کائنات کے شہزادی کو ملکہ کونین بنایا اور ملکہ کونین زہرا کے بیٹوں کو شہزادہ کونین بنایا. ہے توجہ؟ ہے توجہ؟ پھر سنیں، خالق کائنات نے اپنے حبیب کو مالک کائنات اور مالک کائنات بنا کے سیدہ کونین سیدہ زہرا سلام اللہ کو یہ تاج عطا فرمایا. پھر نبی کی شہزادی کے شہزادوں کو کونین کا شاہ بنایا. اس کو حضرت خواجہ رحمت اللہ تعالی فرمایا شاہ است حسین. شاہ ابیلیا سر چک کے بیٹھ، نہیں تو سائیڈ پہ بیٹھ. حسین نہیں سر چکا کے نہیں بیندا، آنکھ شاہ حسین کلے آنکھ، باقی ہاتھ دو میں چک، میں پتہ لگے تو ساڈا ہی دو میں ہاتھ چکا شاہ حسین. انج شاہ فرمایا کونین دا شہزادہ کون ہے؟ حسین ابن علی شاہ است. اب جب شاہ کہہ دیا لوگوں شک نہ کرنا کونین میں شہزادہ حسین ہے. اب فرمایا تو بادشاہ ہے، مطلب یہ ہے ارے یزید تو ظاہری حکومت پہ قبضہ کر کے بیٹھا ہے، تو بادشاہ بن گیا. یہ نہ سمجھنا کہ میری بادشاہت جائز ہے. ارے تو غاصب ہے، تو قاتل ہے، تو بے غیرت، تو جو ہے ملعون ہے. ارے ظاہری حکومت بھی حسین کی ہے، باطنی حکومت بھی حسین کی ہے. تب فرمایا تو شاہ بھی ہے تو بادشاہ بھی ہے. جب بادشاہ کہا تو یزیدیت کی نفی کر دی. یہ ہے شاہ است حسین بادشاہ. تو سامعین نے وقار عرض کرنا پیا میرے امام علی مقام امام حسین علیہ السلام اللہ نے جڑیاں شانہ عطا فرمائیاں نے. تو ہر فرقہ جڑا اپنے آپ سچا کہندا ہے، ہر گروہ اپنے آپ سچا کہندا ہے، مگر ضروری نہیں میں سچا. ہر مولوی، ہر پیر، ہر قاری، ہر جڑا نمازی، ہر حاجی، ہر ذاکر سچا ہوے. نا نا، وہ سچا ہوے جنوں اللہ دا قرآن سچا کے سچا ہوے، جنوں میرا نبی سچایا کہ آؤ میں قرآن کریم تلاوت کرنا. میرے سامنے قرآن ہے. رب ذوالجلال نے فرمایا اے یا رب العالمین، ایتھے تے بڑے فرقے، بڑے گروہ، بڑیاں جماعتاں، بڑے رنگ تے بڑے طریقے نے. ساڈا ایمان کیویں دا ہوے، اسی سچیاں کیویں بننے آ. میرے رب ذوالجلال نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. فرمایا انج دا ایمان رکھیا جے کما آمن الناس، جویں اینا ایمان والے آندا ہے اے جڑے میرے نبی دے صحابہ اوے جویں دا ایمان ابو بکر صدیق دے، عمر فاروق دے، عثمان غنی دے، مولا علی دے، طلحہ زبیر دے، بلال و سلمان دے، اے جویں حسن و حسین دا اے. ہن سانو قانون مل گیا کما آمن الناس. اے میرے سامنے قرآن ہے، یہ دی آیت نمبر جے 14 اے میرے کول پہلی دوجی سورت قرآن دی. حدیث تے جھوٹی بندہ کر سکتا، قرآن تے نہیں نہ پڑھ سکتا. ہن پتہ لگ گیا سچا کون ہے جدا ایمان نبی دے صحابہ والا. کما آمن الناس، ایسا ایمان لاؤ جس طرح ابو بکر عمر عثمان علی لے کے آئے. اچھا جدو رب نے آکھے نا انج دا ایمان ہے، وہ اگوں پھر بے ایمان بول پے.
انہاں آخیا سا نہیں لیا رب نے آخیا کیوں نہیں لیا پہلا تو آدھے سو اسی بڑا توحید نو مننے ہاں اسی بڑا نبی نو مننے ہاں اسی قرآن نو مننے ہاں ساری فکر ساری سوچ ساڈا نظریہ وہی ہے جڑا نبی والا رب نے فرمایا پھر کرائٹیریا تمام الناس ان دا ایمان لے کے آؤ انہوں نے اگوں جواب دیتا او دا ذکر بھی قرآن کردا پیا انہوں نے آخیا نا نا اسی ان دا ایمان نہیں لیونا قالوا انؤمن کما آمن السفہاء انہاں آخیا جی انج نہیں ایمان لے آنا فرمایا کیوں انہاں آخیا کما رب آندا کما آمن الناس مومنہ ورگا صحابہ ورگا وہ کہندے نے کما آمن السفہاء معاذ اللہ انہاں آخیا سی پاگلاں ورگا لے آئیے انہوں نے میرے نبی کے صحابہ کو پاگل کہہ دیا معاذ اللہ یاد رکھیا جی بڑی توجہ نہ میں بڑے نازک مرحلے تو گفتگو کرنا پیا اب انہوں نے نبی کے صحابہ کو کیا کہا پہلی گل وے جدوں انہوں نے نبی دے صحابہ نو فرمایا نا کما آمن السفہاء اے پاگل تے او دا جواب صحابہ نہیں دیتا او دا جواب نبی نہیں دیتا رب نے آپ آکھیا الا انہم ہم السفہاء اے پاگل او نہیں پاگل تے تسی ہو پتہ یہ چلا مصطفیٰ کے صحابہ کا دفاع کرنا میرے رب کی سنت ہے میرے رب کی سنت ہے مصطفیٰ کے صحابہ کا دفاع کرنا اچھا انہوں نے کیوں پاگل آکھیا یہ گل بھی سمجھ لیا جائے میں دوجی بار آیا حافظ صاحب ملک صاحب میں نے دعوت دیتی نابے ملک صاحب یہ بھی ملک صاحب نے میں تگیا جا کہ انہوں نے سپیا کہ دین دا کام تگڑیاں نو کرنا چاہیے میں نو مزہ تاں آوے اگلی ساتھ ملک صاحب دا منڈا آپ عالم دین بن کے ممبر تے بہ کے میرے تو پہلا تقریر کردہ ہوئے اللہ دی قسم میں نو مزہ ہی آ جائے ماڑا بندہ ممبر تے بہنا ہی نہیں چاہیے جتھے ماڑا بیٹھا سمجھو دین ماڑا ہو گیا جتھے تگڑا بیٹھا سمجھو دین تگڑا ہے دین دا کام ماڑے بندے دا کام نہیں کمزور بندے دا کام نہیں جیڑا بھکھا ہوئے انہوں بھی دین دا کام نہیں کرنا چاہیے جیڑا بے جرتا ہوئے دلیر نہ ہوئے بزدل ہوئے انہوں بھی دین دا کام نہیں کرنا چاہیے دین دا کام کرنا ہے تے جرت والا دلیر والا گھر پاویں پڑولا خالی ہوئے نا تے سینہ ایمان نال بھریا ہوئے تے گج وج کے گل کرے وہ بندہ دین دا کام کرے ساڈا بیڑا گرک کیتا ہویا ہے جدو دین دا کام ہونا شروع کردا جڑے مانگ کے کھاندے سن انہاں اگوں دین نو بھی مانگت بنا دیتا ہے مسلمان یاد رکھ لے تگڑا بندہ دلیر جرت والا چودھری سردار نمبردار ملک چٹھا چیمہ تارڑ سید انہوں نے چاہیے پہلا دین حاصل کرن جڑے دوجے دوست نے نا میں اسلام وچ نفرتاں نہیں نہ ذات پات دی کمی ہے مگر میں دعوت دینا یاد رکھو دوجے میں چاہنا او ایم اے کرن پی ایچ ڈی کرن بی اے کرن بینکاں چ لگے ہون ڈی سی لگ جان اے سی لگ جان مگر ملکاں دا منڈا ممبر تے بیٹھا ہوئے پورا پنڈ مسجد تے پہنچ جانا ہے میں تم صحیح پہ دس جو نمبردار آپ آنا چلو اٹھو مسجد تے ہے کوئی بندہ جن نے آخر نہیں چودھری جی میں نہیں جانا اس وقت اپنے منڈے دیندار بناؤ یہ جڑا مولوی پونا ہے نا مولوی دا کم ایک سچی گل ہے ایمانداری میں پوری ذمہ دار گل کرنا پیا یہ جو مولانا لفظ ہے نا یہ ایڈا اچا ہے رب بندہ انت مولانا میں تہاڈا مولانا وا اینو تے ایویں انہاں انگریزاں نے تے انہاں لبرل تے نام نے آدھ نے بدنام کر چھڑیا مولانا میرا رب ہے مولانا میرا نبی ہے مولا میرا علی ہے ایڈا اچا کام ہے میرے ایک بھی نبی ایسا نہیں جڑا ماڑے کردا ہوئے میرے نبی ویکھ لو مکے دے سردار کرانے نے خلفائے راشدین مکے دے سردار تے سرداراں دا کام میں ممبر تے بیٹھ کے جرت نہ گل کرنا کیونکہ امام کہندے نے لیڈر نو اساں لیڈری ہن پاتی انگریزاں والا تو بہرحال میری دعا ہے اللہ پاک جنی محبت حسین دی رکھ دین اللہ انہاں نے انہاں دے پتراں دے وچوں حسینیت دا پیغام دین والا بنا دے تو عرض کرنا پیا انہاں نے آکھیا پاگل بڑی توجہ نال کیوں پاگل آکھیا بڑی دھیان نال سنیا جی مینوں دوجا سال ایتھے ہوندے ہاں پچھلے سال بھی اللہ دے فضل نال آیا میرے نال تسی واقف تے ہو گیا ہے نا ملک صاحب بھی نے کاری صاحب بھی نے شاہ جی بھی آ گئے نے بھائی صاحب نے سارے ملک برادران نے مینوں 10-20 ہزار دی لوڑ پوے دے چھڑو گے
मैं लैन नहीं आया, पूछना पिया। वो दे छड़ोगे 50,000 दे छड़ोगे? मैं आखा यार लोड़ पै गई, रुपया लख चाहिए, दे छड़ोगे? मैं आखा यार 2 दिन गड्डी चाहिए, दे छड़ोगे? मलक साहब ने बड़ा अच्छा घर बनाया, अल्लाह घर ते घर वालियां नूं आबाद रखे। मैं आखा मलक साहब मैं 2 दिन तुहाडे कोल रहना है। उन्हें शाह जी किराया छड्डो, घर भी तुहाडा, एसी लग्या, 2 दिन नहीं 10 दिन रहो। घर मंगा घर भी दोगे, पैसे मंगा पैसे भी दोगे, गड्डी मंगा गड्डी दोगे। यार मेरे को गड्डी नहीं चलती, भतीजा साडा तेरा पुत्र जेड़ा मलक जी जरा मैंने 2 दिन दियो जरा गड्डी। उन्हें शाह जी तुहाडा पुत्र है, अपना भतीजा है, तो 2 दिन जा पीरां दी खिदमत कर, घल देना, पुत्र भी 2 दिन दे देना, घर भी दे देना, पैसा भी दे देना, गड्डी भी दे देनी, वाई बिजी वास्ते जमीन भी दे दो, रोटी भी चंगी दियो। हर बंदे जिन्हों मैं आखा उन्हें शाह जी गल ही कोई नहीं, हर शय तुहाडी। ते जे मैं किसी को आखा तू मेरा यार है, मेरा बेली है, मेरा दोस्त है, मेरा मेहरबान है, मेरा मुरीद है, मेरा मुहिब है, तो यार अपना सिर ला के दे। है कोई बंदा? मुक गई मुहब्बतां, प्यार मुक गए, पैसा दे छड़दा, दौलत दे छड़दा, घर दे छड़दा, गड्डियां दे छड़दा, सवारी दे छड़दा, सिर कोई नहीं देंदा। कोई जेड़े बेईमान सन ना, उन्हें आख्या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडे कोल माल मंगो देने आ, पैसा मंगो देने आ, जिस औरत नूं आखो निकाह आखो ते असीं निकाह कराने आ, ते ए अबू बकर कोई वादे माज़अल्लाह। अब मेरे नबी ने फरमाया माल चाहिए, अबू बकर लिया के माल रखा, उमर ने दिता, उस्मान ने दिता, कड़ियां खड़ाइयां, सैकड़ियां ऊंटां दियां कतारां, सने कचावे सरे सामान नबी दे कदमां च। उन्हें आख्या मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असीं भी देने आ, लेकिन जदों नबी आखे ना सिर चाहिए, फिर बेईमान नहीं आया। उन्हें आख्या असीं कमले आ, असीं पागल आ, सिर नहीं दिता जाता। रब ने आख्या जिन्हों तुसीं कमला आंदे हो सिर दे के सियाने बन गए। वो आंदे सन कमले ने सिर दे छड़िया। रब ने आख्या ये कमले नहीं, तुसीं कमले हो। जिन्ना सिर बचाया उन्हां दा कोई नहीं बचना, जिन्ना सिर दिता है उन्हां दा ही सिर बचना है। एक वारी महबूब बुलावे, एक वारी महबूब बुलावे, असी सिर नूं पैर बना आए, सिर मंगे ते सिर दे दईए, असी कदी भी देर ना आए, ते कदी ना यार दा शिकवा करिए, भावें सह कदियां मर जा आए, आजम याओ यारी ना लाए, आजम याओ यारी ना लाए, जे लाए ते तोड़ निभा आए। उन्होंने माज़अल्लाह आख्या, उन्हें आखे ते चंगे नबी दे गुलाम ने माल मंगे ते माल देंदे ने, औलाद मंगे ते औलाद देंदे ने। ला युमिनु अहदुकुम हत्ता कूना अहब्बा इलैहि मिन वालिदैहि व वलदिहि वन नासि अजमाइन। ए ते माल मंगो ते माल देंदे ने, औलाद भी नबी दियां चखना। शाह जी जे मौत आई है तो फिर मरे नहीं? मैं कहा कोई जरूरी भी नहीं, ये कोई जरूरी है मौत आए तो बंदा मर जाए? शाह जी की मतलब? मैं क्या असी मौत दे आउण दा इकरार करने आ, नबी दे मरण दा नहीं करते। मौत आई है, आला हज़रत फरमाते ने अंबिया पे अजल आनी है, फकत आनी है। अंबिया पे अजल आनी है, फकत आनी है। शाह जी मौत आए तो बंदा नहीं मरदा? मैं क्या हर वरी नहीं मरदा, कई बार बंदा मरदा, कई बार मौत आके आप मरी पई हुंदी। शाह जी कोई दलील? मैं क्या दलील अल्लाह दा कुरान है, सुन्नियां दा अकीदा है ही कुरान और सुन्नत।
شاہ جی کتے لکھا میں کہ قرآن اندر وَلَا تَقُولُ لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ اللہ فرماندا ہے جڑا اللہ دی راہ تے قتل ہوے او دا سر قلم ہوے او دا لاشا ڈگ پوے ہڈیاں ٹوٹ جاون جسم دے ٹکڑے ہو جاون قبر وچ چلا جاوے یا اللہ مر گیا فرمایا نہیں نہیں یہ شہید ہے بل احیاء فرمایا شہید زندہ ہے ہن مولوی نو پوچھو مولوی جی بدر والے شہیداں تے موت آئی کہ نہیں احد والیاں کول آئی یرموک والیاں کول آئی یمامہ والیاں کول آئی حنین والے شہیدوں کے پاس موت آئی ارے کربلا میں حسین ابن علی کے پاس بھی موت آئی ہے مگر آنے کے بعد حسین کو مار نہیں سکی وہاں موت مری حسین کل بھی زندہ تھا حسین آج بھی زندہ تھا تو صاحب مینے زیوکار بل احیاء قرآن آندہ ہے ہر بندے کل موت ہوندی ہے مگر شہید نہیں مردے موت تو نہ کل بھی آئی ہے وہ زندہ تے جدے غلام زندہ اس آقا دا اپنا مقام کی ہوگی تو صاحب مینے زیوکار عرض کرنا پیا میرے نبی دے غلام زندہ جنہ سر دیتا نبی دے نا تو زندہ رہ گئے جنہ نے سر بچایا وہ مر گئے کربلا والے زندہ قتل حسین اصل میں مرگے یزید ہے قتل حسین اور جڑے تسی کھڑے ہوئے ہو میں تھانوں بھی وینا پیا میرے حسین دا ذکر باواز بلند آکھو قتل حسین اصل میں مر گئے مر گئے مر گئے مر گئے مر گئے مر گئے یزید ہے قتل حسین اصل میں مر گئے یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا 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 اسلام زندہ ہوتا ہے ہر تو سامنے جیوت اور ایمان انجدہ لے کے آو جنہیں ابو بکر عمر عثمان و علی والا طلحہ زبیر والا بلال و سلمان والا مولا حسن مولا حسین والا یزید دا ایمان جڑا ہے وہ اینا والا نہیں یزید فرعون والا یزید نمرود والا یزید شداد پہ حمان والا یزید ابو جہل ابو لہب عتبہ شیبہ دی فکر والا وہ میرا حسین صحابہ نال پیار کرنے والا یزید صحابہ دا تاتل یزید صحابہ دی دشمنی رکھن والا صحابہ نال بغض رکھن والا مسلمانہ یاد رکھ لے میرے امام علی مقام جڑے نے اس ایمان دے پیغام لے کے آئے نے جڑا اللہ دے قرآن اندر ہے میرے نبی دی شریعت اندر ہے میرے امام علی مقام جڑے نے آپ نے فرمایا نا نا میں ابو بکر عمر عثمان و علی دا منن والا میں جڑا انہاں نبی دے خلفاء نبی دے جانشین دا جڑا محبت کرن والا تو نبی دا دشمن نبی دی آل دا دشمن نبی دی اصحاب دا دشمن اپنے اقتدار واسطے دولت واسطے پیسے واسطے اپنی دنیاوی زندگی واسطے تو میرے نبی دے دین دا تمسخر اڑا رہے ہمیں شریعت دیاں حداں توڑ رہے ہمیں میرے امام علی مقام نے فرمایا میں تیری بیعت نہیں کرانگا انہیں کیا حسین بیعت نہیں کریں گا شہادت واسطے تیار ہو جا میرے امام نے فرمایا تو مینوں تیار کی کرنے میرے نانا نبی نے مینوں شہادت دیاں خبراں دتیاں ہویاں نے میری ماں سیدہ نے مینوں جڑا صبر سکھا چھڈے آوے میرے بابا علی نے مینوں تلوار چلانی سکھا دیتی ہے میرے ویر حسن نے مینوں سخاوت سکھا دیتی ہے میں جان دے
دیاں گا, پتر قربان کر دیاں گا, بھتیجے قربان کر دیاں گا, اے نانے دا شہر چھڈ دیاں گا مگر نانے دے دین تے پیرا دیندا رواں گا. اے ہو شرط سی نانی دا دین رہ جائے, او دی آن رہ جائے, او دی شان رہ جائے, لٹی جائے پویں چھوٹ حسین دی, اج نانی دا زندہ اسلام رہ جائے. فرمایا میں ہر چیز قربان کر کے اپنے نانے دی شریعت بچاواں گا. وقت بدل گیا, امام نے مدینیوں سفر شروع کیتا, مدینیوں مکے مکیوں کربلا آئے نے, سیداں دے خیمے لگ گئے نے. 7 محرم نو پانی بند ہویا, 10 محرم دا سورج طلوع ہویا, عجیب منظر بنیا میں کائنات ویندی ہے. اتنا ظلم کی کبھی زمین دے سینے تے نہیں ہویا کہ 6 مہینے دے بچے تو لے کے 80 سال دے بوڑھے دی بھی لاش تڑپ دیے پئی. بے وطن مسافر نبی دی اول اپنے نانے دے دین واسطے قربانیاں دیندے نے پے. 3 دن دے ترہائے سید ہویاں سب دیاں خشک زباناں, پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جواناں. تے بیت یزید قبول نہیں کیتی تکیال نبی دیاں شاناں. اے اعظم صبر حسین دا دٹھا وچ کربل دے میداناں. میرے امام علی مقام آپ نے جیڑا خاندان قربان کرواندے نے پے. کدی علی اکبر دے سینے وچ پرچیاں وجدیاں نے, کدی ننے علی اصغر دے گلا کٹیا جا رہا وے, کدی غازی عباس دے بازو قلم ہوندے نے پے. میرے امام اپنے ویر دا لاشا اٹھا کے خیمیاں والے آ رہے نے. کدی ابو بکر بن علی, اے بھی علی دے پتر نے, عثمان بن علی, اے بھی جام شہادت نوش کرنے والے. علی نے اپنے پتران دے نام نبی دے صحابہ تے رکھے نے. غازی عباس علمدار دے سگے بھائی عثمان بن علی نے, یہ بھی جامع شہادت کربلا چ نوش کر دینے پے. میرا پیغام ہے علی دے پتران نال پیار کرن والیا, کربلا دے شہیدان نال پیار کرن والیا. اے عثمان بن علی نو بھی سلام کر لے, عمر بن علی نو بھی سلام کر لے, ابو بکر بن علی نو بھی سلام کر لے. مسلماناں انہاں دے جڑا لاشے بھی تڑپ رہے نے, کیویں دساں مولا حسن دی نشانی حضرت قاسم بھی جڑے وہ جدوں زمین تے گرے میرا حسین اپنے ویر دی نشانی دیکھ کے رو رہے نے. کدی پتر ڈگدا ہے, کدی بھتیجا ڈگدا ہے, کدی اپنی ہمشیرہ ثانی زہرا سیدہ زینب سلام اللہ دے پتر اونو محمد دے لاشے اٹھاندے نے پے. کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی, پردیس میں حسین سے زینب بچھڑ گئی. کربلا دے میدان اندر مسلمانہ 10 محرم دیگر دا ویلا ہویا, علی دے پتر دا لاشا بھی ڈگیا, سواریوں علی دا پتر ڈگ پیا. سیدہ زینب خیمے وچ میرے علی دی دین سر سجدے وچ رکھیا, تیرے دین کی خیر ہو یا الہی, تیرے دین کی خیر ہو یا الہی. میں آؤں گی کشتی کنارے لگا کے, اے پتران دے لاشے ویران دے لاشے کتے بھانجیاں بھتیجیاں دے لاشے پے ہوئے نے. جدوں کربل وچ حسین دا لاشا ڈگیا, میری سیدہ زینب نے آواز دیتی, نی میری سکینہ میرے قریب آ جاؤ. سیدہ سکینہ نو سید زادی نو گلے دے نال لایا, پیار کیتا. حضرت سیدہ سکینہ عرض کر دیا نے, پھپھو امی میں مدینیوں چلیو, تسا میرے نال پیار نہیں کیتا. میں مکے آئیاں کربلا وچ ویراں دے لاشے ویکھے نے, تسا میرے نال پیار نہیں کیتا.
کیتا میں چاچو عباس دا لاشا لے کے آئے تساں میرے نال انج پیار نہیں کیتا پھپھو امی ہن بڑا عجیب انداز نالے متھے چم دیا نالے روندیاں آئے اے سیدہ فرماندیاں نے میری سکینہ تینوں کی دساں اگے میری بھتیجی سے اور یتیم ہو گئی ہے اللہ اکبر کبیرہ میری سیدہ زینب سلام اللہ نے فرمایا شہزادیے تو یتیم ہو گئی ہے یتیمانل پیار کری رہے میری سیدہ نے پھپھو امی نے گلے لگیا پھپھو امی میرے ابو کتنے چلے گئے فرمایا یا ویگ تیرے باپ دی سواری خالی ہو گئی علی دا پتر سواریوں ڈگ پئی میری ماں دا پتر دی پشت خالی ہو گئی کھیتی علی کی میری سید زادی نے پیار کیتا وقت نہیں میں انتظار تو کم لینا سید زادی نے خاندان اکٹھا کیتا علی دی تھی نے خطبہ ارشاد فرمایا سیدہ شہر بانوں نو فرمایا سارے خاندان نو کٹھیاں کر کے فرمایا اے میرے ویر دا امتحان مک گیا جے ہن زینب دا امتحان شروع ہو اللہ ہر بیٹی دے امتحان کو بچائے کبھی پہنا تیج دے امتحان نہ آئے جو امتحان علی کی بیٹیوں پہ آیا وہ سادات کا گھرانہ تھا جو اس امتحان سے کامیاب ہو گیا میری سیدہ نے فرمایا اے میرا خاندان اکٹھا ہوئے فرمایا ہن میرے تے امتحان آ گیا بال نہ کھولیا جے اے سرا تے مٹی نہ پایا جے اے صابرہ ماں دیو دھیو اسی زہرہ دیاں بیٹیاں وہاں اپنے سر تو دوپٹے نہ لایا جے میں زہرہ دیاں کنیزاں نو پیغام دینا اے پاویں جویں دا وی غم ہوے اے تیاں دے سراں تے دوپٹے زہرہ دا صدقہ میری سید زادی خطبہ ارشاد فرمایا اور حوصلہ دیکھو علی کی بیٹی کا حسین کا گرا ہوا نیزہ اٹھا لیا میری سیدہ ویر دا نیزہ پکڑ کے جلاشے اکٹھے کر دیا نے دنیا تو ویکھیا ویر ویران دے لاشے چک لیندے پتر پیو دا لاشا چک دوئے بھٹے باپ تے بڑا اوکھا ویلا ہوندا جدوں پتراں دا لاشا چکنا پوے مگر اج تک دنیا نے نہیں ویکھیا بھین ویر دا لاشا چکدی ہوے ماں پتر دا لاشا چکدی ہوے اکو دی علی دیے کدی ویر دا لاشا چکدی ہے کدی پتر دے لاشے علی دی تھی نے سارے انہی اکٹھیاں کیتا آخری گل کرنا میری سیدہ جدوں لاشے آل مصطفیٰ دے اکٹھے کر لے ادھر سورج ڈوبدا ہے ایک سوار شتر سوار آ رہا ہے میری سیدہ نے ویکھیا اے آواز دتی اے چاچی سوار آئے اگے نہ آوی اگے علی دیا تھیاں بیٹھیاں ہویاں دی اگے میری زہرا دیا بیٹیاں دی انہاں دے پردے دا خیال کری اے اگے نہ آوی جواب آیا میری زینب میں کوئی غیر نہیں میں تیرا نانا نبی تیرا پیرا ویکھن آیا اے ربا فرمایا میں کوئی غیر نہیں تیرا نانا نبی آیا عرض کی نانا جی ادو کتھے سو جدو میرا ویر ڈگیا جدو میرے پتر ڈگے جدو
حسین ڈگیا میرے نبی نے فرمایا شہزادیے میں پتر ویندا رہا مگر اللہ کولو دعاواں منگدا رہا یا اللہ میرا حسین کامیاب سیدہ ام سلمہ سلام اللہ علیہا فرماتی ہیں 10 محرم کو میری آنکھ لگ گئی میں گھبرا کے اٹھی میں نے دیکھا خواب میں امام الانبیاء کی بال زلف مبارک میں گرد و غبار ہے لمبے سفر سے ہے چہرے پہ غم کے آثار ہے میں نے عرض کی آقا یہ کیا ماجرا ہے میرے آقا نے فرمایا کربلا سے آیا ہوں میرا حسین شہید ہو گیا ام سلمہ فرماتی ہے میں اٹھی وہ جو شیشی مجھے نبی نے عطا کی تھی مٹی کربلا کی میں نے دیکھا تو مٹی خون بن گئی میں سمجھ گئی نبی کا نواسا شہید ہو گیا انا للہ و انا الیہ راجعون میری دعا ہے اللہ نبی و نبی کی آل کا صدقہ سب کی مصیبتیں دکھ اور غم دور فرمائے حسینیت پہ زندہ اسی پہ موت عطا فرمائے وما علی الا البلاغ المبین